بسم اللہ الرحمن الرحیم حکم رب دینا کم جنہ بھی ڈیفیکلٹ ہوئے جنہ بھی اوکھا کم حکم رب دینا او حل ہو کم جنہ بھی ڈیفیکلٹ ہوئے ایک رب دے درد منگتے لئی صدا رحمت مودیاں لٹ ہوئے ایک رب دے درد ایک رب دے درد منگتے لئی صدا رحمت مودیاں لٹ ہوئے توحید دے پین نال لکھ پر جا اے زندگی دا عمال نہ اوہ توحید دے پین نال لکھ پر جا او تاجو ودیا تیرا رزلٹ ہوئے اے رب نال نہ شرک کری جعفر اوہ کتے حشر جنا انسلٹ ہوئے رب نال نہ شرک کری جعفر کتے حشر جنا انسلٹ ہوئے کتے حشر جنا انسلٹ ہوئے جس دا نبی دے پیار تو دل خالی یہ عقیدہ بھی سنی جس دا نبی دے پیار تو دل خالی ہرگز جنٹل مین صاحب جنت او مین نہیں ہو سکتا جس دا نبی دے پیار تو دل خالی صاحب جنت او مین نہیں ہو سکتا جے صحابہ دا پیار نہیں دل اندر ہرگز جنٹل مین نہیں ہو سکتا جے صحابہ دا پیار نہیں دل اندر ہرگز جنٹل مین نہیں ہو سکتا تے کملی والے دی حدیث نہ منن والا او کملی والے دا فین نہیں ہو سکتا او کملی والے دا فین نہیں ہو سکتا تے جعفر پڑھئے جرا محمد دا تے جنت جانتے بین نہیں ہو جے گلہ کرو پیار دیاں جے گلہ کرو پیار دیاں تے قول قرار دیاں جے گلہ کرو پیار دیاں جے قول قرار دیاں تے پھر گلہ قرار دوستو تے پھر گلہ قرار دوستو مدینے والے یار جے گلہ کرو پیار دیاں کلیجے وچ پہ جاندی ٹھنڈ تے منہ وچ کھر جاندی کھنڈ یہ تجربے کی بات کر رہا ہوں آپ کے سامنے کب کلیجے وچ پہ جاندی ٹھنڈ تے منہ وچ کھر جاندی کھنڈ تے منہ وچ کھر جاندی کھنڈ پڑا میں کسے میں
گلا کرو پیار دیاں کسے گھر چ گلاں تے باتاں دا دورے کسے گھر چ گلاں تے باتاں دا دورے کسے نکرے عیباں صفاتاں دا دورے کسے تھاں تے کلمہ دواتاں دا دورے کسے تھاں تے مائیوں براتاں دا دورے کسے پنڈ قوماں تے ذاتاں دا دورے کسے شہر ظلماں افاتاں دا دورے کسے تھاں تے راتاں بھی دن وانگو لگن کسے تھاں تے دن نو بھی راتاں دا دورے کسے تھاں تے دن نو بھی راتاں دا دورے نبی دے غلام سجائی محفل تلاوت دا دورے تے نعتاں دا دورے پڑھا میں کسے محفل دے وچ جے نعتاں سرکار دیاں جے گلا کرو پیار دیاں ہماری نعت ہمارا ایک پیغام ہے ایک میسج ہے آپ نے سر آواز لے ریتھم ٹیمپو کو نہیں دیکھنا آپ نے ہمارے پیغام کو سننا ہم کہتے کیا ہے نہ سنا ایک پل غیر دی نہ چنگی لگے گل غیر دی نہ سنا ایک پل غیر دی نہ چنگی لگے گل غیر دی نہ چنگی لگے کیوں جس عمل تے مہر نہیں سنت دی اس عمل دا لگنا ریٹ نہیں جس یہ عقیدہ ہے ہمارا عقیدہ ہے الحمدللہ محبت رسول کا تقاضا ہے اہل حدیث کا اعلان ہے اہل حدیث نعت کونسل پاکستان کی یہ پہچان ہے جس عمل تے مہر نہیں سنت دی اس عمل دا لگنا ریٹ نہیں ہیڈ آفس مکہ مدینہ دوجا ملک جہور اسٹیٹ نہیں دوجا یہ شہروں کی نسبت ہوتی ہے نا لوگوں دوجا ملک جہور اسٹیٹ نہیں تے پامیں پیر ہوئے پامیں بلی ہوئے اوے میرے آقا تو بد کوئی گریٹ نہیں تے مدنی دی اطاعت بنا جنت دا کھلنا گیٹ نہیں اس لئے نہ سونا ایک پل غیر دی نہ چنگی لگے گل غیر دی اوہ سانو بس چنگی یا لگن اوہ سانو بس چنگی یا لگن حدیثہ سرکار دیا جے گلہ کرو پیار دیاں